دریائے جہلم کشتی بھی پار کرے تے کشتی چ تین بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ میرے مرشد کامل حضرت تاجدار چورا شریف حضرت خواجہ خواجگاں حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چوراہی رحمت اللہ علیہ. دوسرا کون ہے؟ آپ دا خادم. تیسرا کون ہے؟ بابلی شریف دا تاجدار حضرت خواجہ غلام محی الدین صاحب رحمت اللہ علیہ گجرات والے بابلی شریف والے. کشتی جدو دریائے جہلم دے درمیان گئی نا تے بابا جی حضور اپنا وہ جڑا خادم سی نا اکھاں تو نبینا سی تے او دے نال گلاں تے کر دے تے کہندا سرکار اے دریا کنا کو ڈونگا ہوندا ہے تے بابا جی حضور فرماندے نے حافظہ آپ ہی چھال مار کے ویکھ لے. اونے چھال مار دیتی. حضرت خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے رون لگ پے تے عرض کیتی حضور انہوں تے تیرنا بھی نہیں ہوندا اکھاں تو بھی نبینا ہے حافظ حضور تے او ڈوب کے مر جائے گا. حضرت بابا جی سرکار تاجدار چورا شریف فرمان لگے جدے آکھے چھال ماری انہیں کو ڈوبن دینا ہے انہیں کو ڈوبن دینا ہے. کشتی جدو کنارے لگی تے حافظ میر دن سکم سکا کنارے کھلوتا تے خواجہ محی الدین باولی شریف والے قریب جا کے فرما دینے او حافظہ او تینوں تے تیرنا بھی نہیں ہوندا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا اے بنی کی. تے حافظ میر دین بول کے کہن لگا عملہ والے آئے لگ پار گئے پر پہ عملے کو دیکھا دے غلام خریدا اڈ بن نہیں دیں دے اندے کامل پیر جناؤ دے. نوجوان سلیمان علیہ السلام نے اپنے ولی نو اشارہ کیتا. آسے بن برخیہ انہیں جڑے ویلے سمندر سے چھلانگ لگائی انہیں عرض کی دی لج پالا نہ سمندر دیاں تیمہ چویخ کے آیا ایک موتی دا سفید رنگ دا محل ہے او دے جلے رپیاں اٹھ دیاں نے فرما جنات نو نال لے کے جا او درہ محل بار نکال کے لے کے آؤ. نوجوانوں جڑے ویلے محل سمندر سے باہر آیا اللہ دے نبی نے دعا کی تھی اللہ اس محل نو کھول دے میں تیری قدرت دا نظارہ کرنا ہے. نوجوانوں محل دے دو ٹکڑے ہو گئے. حضرت سلیمان اس محل دے اندر گئے. آپ نے دیکھے کہ نوجوان بیٹھا ہے اللہ دی یاد پیا کر دے تسبیح پیا پڑھ دائے. حضرت سلیمان دے قریب جا کے فرمایا السلام علیکم. انہیں آنکھ چکے بے کہ وعلیکم السلام. سلیمان نبیوں فرمایا تینوں میرا نام کنے دسے ہے؟ کہن لگا لجپالا جیڑا تو انو میرے کل بھیج سکدا ہے او مینوں تہاڈا نام بھی دس سکدا ہے. اللہ دے نبی سلیمان نے فرمایا نوجوانا تو کدوں دا ہے؟ کہن لگا میں حضرت ابراہیم دے دور دا نوجوانا مینوں 2000 سال میری عمر ہو گئی. حضرت سلیمان فرما دینے اپنا واقعہ سنا اس سمندر دیاں تیمہ کیویں پہنچے آئے. انہیں عرض کی دی لجپالا جدو میں جوان آیا میری وڈیری جی ماں بیمار ہو گئی میرا باپ بھی بیمار ہو گیا میں کچھ نہیں کیتا اپنی وڈیرے ماں پیاں دی خدمت کردا رہا. جڑے ویلے ماں دا آخری ویلا آیا میری اماں نے آکھیا وے پتر آیا ہو جا میرے سینے لگے جا. میں جاندی وار رب نے دو گلاں کرنیاں نے میں اپنی ماں دے سینے تے لیٹ گیا. اماں نے عرض کی دی اللہ میں اپنے پتر دے بڑا راضی چلی عرض کر دی اللہ میں ماں دعا دینی میرا پتر کدھرے دوزخ دا بال نہ بن جائے میرے بعد انہوں اپنی عبادت کی توفیق دینی عرض کی دی لجپالا اجے میں ماں دے سینے تے لیٹے اماں نے دعا کی دی ماں دی روح برباد کر گئی. عرض کی دی سونیا تھوڑے دیاڑے گزرے میرے باپ دا بھی آخری ویلا آ گیا. اپنے آکھیا آجا سینے لگے جا میں جاندی واری رب نہ گلاں کرنیاں نے میں باپ دے سینے تے لیٹ گیا تے باپ نے بھی عرض کی دی نیلی چھت دے امال کھاؤ میں اپنے پتر تے بڑا راضی چلے آؤ. یا اللہ دی ماں نے دعا کی دی میرے پتر نو عبادت دی توفیق دینی آؤ. یا اللہ میں دعا دینا میرے پتر نو اوتھے عبادت دی توفیق دینی جتھے شیطان بھی نہ پہنچ سکے. عرض کی دی سونیا میری ماں بھی ٹر گئی میرا باپ بھی ٹر گیا
میاں صاحب فرما دینا ماں مرتے اے ماں پہ مک دے ویر مرن بیڑا بیلا اے پاپ مرے اے محمد بخشا اے مک جاندہ جے میلا عرض کی سونے ایک دل سمندر دی سیر کر رہے آؤ اے موتی دا محل دیکھے آؤ تے میں موتی دے محل دے اندر چلا گیا او دن گیا آج دا آیا میں نو نہیں پتا میں زمین تے بسنا کیا سامان تے بسنا اللہ دے نبی سلیمان نے سینے نہ لگا لے آؤ فرمایا تیری ماں تے باپ دعا دیاں دعا ماں قبول ہویاں نے اللہ نے تینوں سمندر دیوں نہ تیمہ چ رکھے آئے جتھے جنات دا سردار بھی نہیں جا سکے آؤ فرمایا نوجوان ناؤ سمندر دیاں تیمہ چ بسنا ہے دس تینوں کدے غوطہ نہیں لگے آؤ تیرے سر تے کدے پانی نہیں چڑھے آؤ ہاتھ جوڑ کے کہنے لگا نبی اللہ آپ ہی کہندے ہو ماں پیاں دیاں دعا ماں قبول ہو گئیاں نے تے جتھے ماں پیاں دیاں دعا ماں ہون اتھے تے چڑھے پانی بھی لتھ جاندے جتھے ماں پیاں دیاں دعا ماں ہون چڑھے پانی لتھ جاندے نے میں ممبر رسول تے بیٹھا میں الحمدللہ ادھی دنیا پھر چھوڑی میں اج تک جڑے بھی مرتبے والے بندے نو ملا نا زندگی پاویں کو ولی ہوے پیر ہوے بیوروکریٹ ہوے پولیس والا ہوے کوئی بڑا فوجی ہوے افسر ہوے کوئی عالم ہوے نعت خواں ہوے نام ور جس بھی بندے نو میں زندگی چ ملیا میں انہوں وکھرا کر کے پوچھیا ضرور ہے یہ مرتبہ کتھوں لے آئی تے مینوں ہر مرتبے والے دو گلاں ضرور کیتیاں ہیں یا مینوں لوگاں نے آکھیا آسی صاحب اے میرے ماپیاں دی دعا ہے تے یا مینوں لوگاں آکھیا آسی صاحب میرے مرشد دی دعا ہے آئی دو ہستیاں جے انہاں دی دعا ہو جے نا بھئی بیٹھ جائے خوشبو بیٹھ انہاں دعا دی دعا ہو جائے نا تے یقین کرو چڑے پانی بھی لتھ جاتے نے عروج انہاں لوگاں نے پائے نے جنہاں نے ماں تے باپ دی دعا لئیے حضرت ثابت بنانی رحمت اللہ علیہ ایک بہت بڑے تابعی گزرے نے تابعی یہ ہوندا جنہیں کسی صحابی دی زیارت کیتی ہوئے حضرت ثابت بنانی حضور دے صحابی حضرت انس بن مالک دے شاگرد نے آپ فرماتے نے میں ایک دن گزریا تے میں چوک وچ ویکھیا ایک نوجوان اپنے بڈھے باپ نو پیا مارے تے لوگ تماشا پہ ویکھدے نے آپ فرماتے ہیں میں قریب جا کے اس نوجوان کو آکھیا لعنتیا بڈھے باپ نے چوک وچ پیا مارنا ہے تے او بڈھا باپ رو کے کہنے لگا لوگو میرے پتر نو کچھ نہ آکھیو میرے پتر دا قصور کوئی نہیں آپ نے فرمایا بابا نالے پتر تو مار کھانا ہے تے نالے پتر نو کچھ کہنے بھی نہیں دیندا تے بابا بول کے کہنے لگا حضور میرے پتر دا قصور کوئی نہیں اسے چوک وچ کدے میں بھی اپنے باپ نو ماردا ہوندا سا اج میرا پتر مینوں اوتھے پیا مار دے دنیا دے ہر گناہ دی سزا رب قیامت نو دینی ہے ماں باپ دی بے ادبی تے گستاخی ایک ایسا گناہ ہے اے دی سزا رب دنیا تے بھی ضرور دیندا ہے تے آخرت وچ بھی ضرور دے گا اپنے ماں باپ دی بے ادبی تے گستاخی تو بچ جاؤ ہو سکدا کسے دے ذہن چ خیال آوے کہ ماں پیاں دی گستاخی خبرے اے وے کہ ماں پیاں نو مارے کوئی معاذ اللہ ماں پیاں نو گالی دے وے تے ہو رے آ بے ادبی ہے بزرگ فرماتے نے جدی وجہ تو اودی ماں یا باپ دی اکھ وچ اتھرو آ جائے سمجھو اوہی ماں پیاں دا بے ادب ہے حضور نے فرمایا ماں باپ دا بے ادب جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا جنت دی خوشبو جیڑی 70 سال دے فاصلے تو بھی آندی ہے میرے کریم نے فرمایا ماں باپ دا بے ادب تے گستاخ جنت دی خوشبو بھی نہ سونگ سکے گا جنہ دے ٹر گئے انہاں دی اللہ قبراں نو منور کرے تے جنہ دے زندہ نے اللہ انہاں دی خدمت ادب دی توفیق عطا فرمائے عبد الستار صاحب مغل اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے قبر منور کرے سانو سارے نو سن سنا کے عمل دی توفیق عطا فرمائے سانو زندیاں نو اپنی موت دی تیاری دی رب توفیق دے آمین واخر